علماء نہ دلوایا جو اچھا بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. قرآن پاک دے مختلف مقامات تو میں 4 آیات پڑھیاں. ان چاروں آیات وچ اللہ کریم نے اپنے ذکر تے عبادت دے فوراً بعد ماں تے باپ دا ذکر فرمایا. اللہ دسنا چاہتا ہے کدھر تسبیح تے مان نہ کر بیٹھی، کدھر نمازاں تے مان نہ کر بیٹھی، کدھر سویرے اٹھ کے ماں نو جھڑک نہ مار بیٹھی. اللہ فرماتا تو عبادت کر کے ماں نو جھڑک ماری تے مینوں تے تیرے سجدیاں دی لوڑ ہی کوئی نہیں. ہاں جب سویرے اٹھ کے تو ماں دے قدم تے ابو دے ہاتھ چومے تیری رات ستیاں بھی گزر گئی تے ہورے رب عبادت چی شمار فرما رہے. میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چومتے جا. میں دعویٰ کرنا کہ اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. سویرے اٹھ کے اپنی ماں دے قدمہ دا بوسہ دے تے اپنے باپ دے ہاتھ چوم تیری کانڈ زمانے چ کوئی نہ لگا سکے گا. ماں تے باپ نو اللہ نے کیسی عظمت عطا کیتیاں. فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل فرمایا سا بنی اسرائیل کو بھی وعدہ لیا، بنی اسرائیل کو بھی وعدہ لیا کہ عبادت میری کریو تے ماں پیا تے احسان کریو. ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم کو طور تے گئے تے عرض کیتی یا اللہ تیرا نبی کلیمہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے دا کہا تے میرا بھی کوئی ساتھی ہے. اللہ فرمایا جی ہے نا. یا اللہ کیڑا؟ اللہ فرمایا او فلاں پنڈ دی دکان تے ایک کسائی ہے جڑا گوشت بیچ دے تو ہاڈا جنت چ او ساتھی ہوئے گا. تسی بولے نہیں بڑا نازاں والا نبی ہے موسیٰ. قرآن چ رب جنوں آکھے وَكَانَ عِندَ اللَّهِ وَجِيهًا اللہ فرماتا بڑا وجاہتاں والا نبی، وجاہتاں والا نبی جنوں رب فرمائے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا او جدن رب ڈائریکٹ گلاں کرے. ما كان لبشر ان يكلمه الله الا وحيا او من وراء حجاب او يرسل رسولا. رب کسی نہ ڈائریکٹ کلام نہیں کردا. او یار جدن نال وزیر اعظم دے فون تے گل ہو جائے نا او ناز کردا مینوں وزیر اعظم دی کال آئی ہے تے جدن رب گلاں کرے. میرے نبی نے فرمایا جن نے میں محمد دا جنت دا ساتھی ویکھنا ہے فرمایا میرے عثمان غنی دی زیارت کر لوے. عثمان غنی فرمایا محمد دا جنت چ گوانڈی ہوئے گا. بھائی فیاض صاحب بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تھے. لوگوں نے پوچھا کوٹھی کنے دی؟ آکھیا 1 لاکھ دینار دی. نال دے محلے کے ککھاں دی کلی دا مول لگے تے پتہ لگیا کلی 2 لاکھ دینار دی. آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لاکھ دی. آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے. یہ دا مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندے نے تے جیدہ گوانڈی کملی والا ہوئے. اور جیدہ جنت چا گوانڈی کملی والا ہوئے جیدہ کملی والے دے گوانڈ وسے عثمان غنی ہے. موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ میرا گوانڈی کون ہوئے گا؟ فرمایا او کسائی. اللہ دے نبی نو خیال آیا میں تیڑا وجاہتاں والا نبی ہاں تے میرا گوانڈی کسائی. خیال آیا پتہ نہ کرنا کیڑے عمل کر دے کہ رب نے انہوں جنت نبی دا ساتھی بنا دیتا ہے. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ٹورے اس پنڈ گئے اس کسائی دا پتہ کیتا. او دی دکان تے گئے تے آپ نے چھپ کے چیک کرنا شروع کیتا کہ ویکھائیں دکان تے کیڑیاں تسبیحاں پڑھ دے کہ اللہ نے جنت انہوں میرا ساتھی بنا دیتا ہے. آپ فرماتے نے میں سارا دن انہوں چیک کردا رہیا. او کی کردا کہ جدوں کو گوشت خریدنا آوندا ہے نا تے ہڈیاں والا گوشت بیچ دیندا ہے
تے جڑی گول بوٹی آندی ہے نا بغیر ہڈی والی انہوں چھپا لیندا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مینوں خیال آیا آ گل تے کوئی چنگی نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا رکھ لیندا ہے۔ آپ فرماتے نے میں سارا دن انہوں چیک کر رہا پر میں کوئی گل نظر ہی نہ آئی کہ جدے نال اللہ انہوں جنت چ میرا ساتھی بنا دے وے۔ آپ فرماتے نے جدو شام نو دکان بند کرن لگا تے آپ دے قریب جا کے فرمان لگے میں پردیسی ہاں تے رات گزارنا چاہنا، اجازت ہوئے تے اج میں تیرا پرونا نہ بن جاواں۔ انہیں جدو ویکھیا تے ایڈا سونا کہ جدو ماں نے پنگوڑے چ بچپن چ پا کے روڑیا نا تے فرعون دے محل دے وچوں دی گزریا نا جدو دریا تے فرعون دی بیوی حضرت آسیہ جدو ہاتھ پہ دھوندی سی تے ویکھیا تے پنگوڑا پہ رڑدا آوے، نوکرانیاں نو آکھیا جلدی جلدی او پنگوڑا پکڑ کے لیاؤ۔ لوگاں نے پنگوڑا جدو باہر نکالیا تے اے اس طرح کر کے پنگوڑے دا جدو او دروازہ کھولیا تے ویکھیا تے وچ ایڈا سونا بچا۔ فرعون دی بیوی نے گھر رکھیا تے پھر پالیا تے بڑے ہو کے موسیٰ بنے۔ اور رب چاہے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکتا ہے، وہ چاہے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکتا ہے۔ کسائی نے جدو چہرہ دیکھا یاد رکھو نبی بے عیب ہوندا ہے تے جدے چ عیب ہوے وہ نبی نہیں آندا تے جڑا اکھوں ہی کانا ہوے وہ نبی ہو سکتا ہے نہیں نا۔ یاد رکھو نبی بے عیب ہوندا ہے تے عیب والا نبی نہیں ہو سکتا۔ اللہ دے نبی موسیٰ کلیم دا چہرہ دیکھا تو انہیں کسائی نے آکھیا بڑے بھاگ میرے جو تسی میرے پرونے بن جاؤ۔ اللہ دے نبی دے نالوں دے گھر چلے گئے۔ میری ملت دے نوجوانوں جدو حضرت موسیٰ فرماندے نے میں گھر گیا تے انہیں مینوں بٹھا کے نہ بیوی نہ بولیا نہ بچہ نہ سلام لیا، سارے تو پہلے ٹوریا ایک دیوار دے قریب گیا تے دربار دے نال نا ایک ٹوکری پہ لٹک دی ہے بڑی ساری، انہیں ٹوکری نو جدو دیوار تو اتاریا تے انہوں کھولیا تے ویچ ایک وڈیری جی مائی جدہ جسم چ ہڈی بھی کوئی نہیں رہی، اتنی طویل العمر مائی تے اتنی ضعیف مائی تے انہیں اس مائی نو اس طرح جو پرندہ ہوندہ نا جو نرم دیا وجود مائی تے انہیں مائی نو چار پائی تے لٹایا۔ او گوشت جڑا سارا دنوں کٹھا کردہ نا بغیر ہڈی والا گوشت، اس گوشت انہوں نے دھونا شروع کیتا، گوشت دھو کے تے ہانڈی ویچ رکھ کے انہیں نالے پکانا شروع کیتا تے نالو آپ فرماتے نے میں دیکھا کہ آٹا پیا گند دے۔ انہیں بیوی نو نہیں آکھیا کہ روٹی پکا تے کھانا بنا، نہیں آپ بنا رہے۔ موسیٰ کلیم فرماتے نے میں ویکھدا رہا جدو سالن پک گیا روٹی بن گئی، اس سالن دے وچ شور وچ انہیں روٹی بھگو کے نا تے اس روٹی نو نرم کیتا جنوں سرید کیا جاندا ہے۔ عربی لوگ آج بھی سالن وچ روٹی بھگو کے کھاندے، نبی پاک دی سنت بھی ہے انہوں سرید کیا جاندا ہے۔ انہیں سرید بنایا، سالن وچ روٹی بھگو کے نرم کیتی، پیالہ بھر کے نا تے او پیالہ لے کے مائی دے قریب آیا۔ بھائی فیاض جی پہلے ہی بڑی نرم سی پر اس نوجوان کسائی نے کی کیتا کہ لقمہ اپنے منہ چ ڈال کے نرم کیتا، جدو نرم ہو گیا تے اپنے منہ چ نکال کے مائی دے منہ چ ڈالیا۔ موسیٰ کلیم فرماتے نے میں سمجھ گیا۔ آپ فرماتے نے ہونو نوجوان روٹی نرم کر کر کے نا تے مائی دے منہ چ ڈال کے کھلا رہا، اچانک مائی دے لب ہلے، انہیں کان لا کے سنیا تے مائی دے لب چو آواز آئی پتر پانی تے پلا۔ اور نوجوان کسائی پانی لین چلا گیا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا مائی دے لب پہ ہل دینے، ہونٹ پہ ہل دینے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ٹریا مائی دے قریب آیا ہوں، مائی دے لبانا کن لا کے سنیا مائی کہہ رہی اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، عرض کر دیئے یا اللہ میں پتر دے راضی ہوں، میرا پتر میریاں بڑیاں خدمتاں کر دائے، عرض کر دیئے یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نے جنت موسیٰ دا ساتھی بنا دے میں۔ اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی اللہ نے تمہاری دعا قبول کر لئی ہے، میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے بھیجی ہے تمہارا پتر جنت میرا ساتھی آوے گا۔ مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا، اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواز کر گئی۔
تھوڑی دیر دے بعد نوجوان کسائی آیا ماں دے لباں دے نال پیالہ پانی دا لگایا پر ماں پانی نہیں پیندی انہیں ویکھیا مائی دا وصال ہو گیا ماں دنیا تو ٹر گئی ہے او کسائی پتر اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہیا اٹھ کے کہن لگا یا نبالیا تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں آپ نے فرمایا میں رب دا نبی موسیٰ تو مینوں کی میں جاننا ہے کہن لگا میں بچپن جو ویکھدا آ رہا میری اماں دعاواں کر دی رہی یا اللہ مینوں اس ویلے تک موت نہ دیویں جب تک میں موسیٰ دی دید نہ کر لواں آج میری ماں تینوں ویکھ کے مر گئی ہے لگدا تو ہی موسیٰ نبی ہے فرمایا میں ہی موسیٰ نبی ہوں اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوے گا میں تے ویکھنے آیا کیڑے عمل کرنا ہے کیڑیاں تہجداں پڑھنا ہے کیڑیاں نمازاں تے مصلیاں تے راتاں گزارنا ہے فرمایا میں سارا دن ویکھدا رہیا مینوں تیرا کوئی عمل نظری نہیں آیا پر جدوں تیری ماں دی خدمت دعا ویکھی ہے مینوں پھر سمجھ آئی ہے اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے جنت لئی جاندیاں عظمت والدین مصطفیٰ آستان علیہ شرپور شریف آستان علیہ چورا شریف اللہ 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 آمین آمین کہتے ماں دی دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لے جاندیاں نے پتہ لگیا ماں دی دعا پچھلیاں قوماں چ بھی کوئی جنتی ہویا تے ولی بنیا تے ماں دی دعا نہ نہیں بنیا اجازت ہوے تے رنگ میاں محمد بخش دے قلم تے رکھ کے پیش کرا مرنا تے سارے میں مرنا سارے میں پر دعا کریا کرو ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے عید والے دن ویکھو عید والے دن ویکھو سارا زمانہ نویں کپڑے پا کے عید مناندا ہوے گا پر جنہاں دیاں ماواں ٹر گئیاں وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن جاندے وہ عید نماز پڑھ کے سیدھے قبرستان جاندے لوگ عید منا دے ہوندے نے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہے تے باپ کی ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ تم رہے سر نگان ہووے پیر مرن کڈ خالی اے ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی نوجوان ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون پہ نکل دائے نبی کریم روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بل بے کے روندے رہے نالے ارداں کر دینے کعبے والے آئے دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے عرض کی تیا اللہ میری ماں کھنی جب باپ کوئی نہیں کعبے والے میں تینوں دکھ دے سناؤنے آیا ہوئے ادھر شام دا بیلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے دا خون کھولے آؤ پوچھا کیوں روندا ہے
کہنے لگی سنیا ابو جان لے مارے ہیں چاچے نے جا کے ابو جان دے سر چ کماؤ نہ ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آگے کملی والے نہ پھڑ کے سینے دے نہ لایا کہنے لگے سنیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ یاداؤ لوگ یتیوں سمجھ کے نہ مار دیں اج کدے ماں زندہ یادی کلیا نکرج بیٹھے نہ روداؤ اپنی ماں دی گودی چ رو لینداؤ پر اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے تھے ماں پہ مک گئے ویر مرنے بیڑا بیلا اے پاؤں مرے پاؤں مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ پائی پاؤں مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے 6 سال دی میرے نبی دی عمر سی جدو کملی والے دی ماں چلی گئی ساری زندگی سید عالم نے اپنی ماں دے بغیر گزاری امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک لکھی ایک دن نبی کریم صحابہ نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے رسول کریم نے جدو صحابہ با رخ انور کی تانا تے صحابہ نے بیکھا نبی پاک دیاں اکھاں چنج اتھروان دی کتار ہے جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح تے دانے گرتے ہیں جو میرے نبی دے آنسو گرتے او صحابہ جنہیں کدے وضو دے پانی دا قطرہ یار دا زمین تے نے ڈگن دیتا عرض کہتی کملی والیا تیرے آنسو کون بیکھے کیوں رون دے ہو میرے آقا نے فرمایا میں نے کوئی غم نہیں عرض کہتی یا رسول اللہ جب کسے تکلیف دیتی ہے تو سانو دسو اسی پتر توڑیاں ظلفان دے کڑنا تو بار دئیے کملی والے کیوں رون دے ہو فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں میری امی دی یاد پہ ہوں تھی فرمایا میں نے امی یاد آیا نبی کریم نے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میرا کی دل کر دے عرض کی سونیا کی دل کرتا ہے میرے آقا نے فرمایا میرا جی کرتا ہے میں اتھے عشاء دی نماز پڑھدا ہوں سورہ فاتحہ بھی پڑھ لواں تے او میرے حجرے چو میری امی آمنہ دی آواز آوے وے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا محمد دا دل کرتا ہے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں او شیخو پورے دے نوجوان اج ماما روندیاں ہوں تے باپ کرلان دے اج ماما آکے کہہ دیا آسی صاحب تویز لکھ دیو وظیفہ دیو میرا پتر میں نہ بلاندہ نہیں اج ماں بلاوے پتر بول دینے جے بول پاون تے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چھپی کر جاندی ہے پر جس نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا کہ میری ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میں اکثر ایک گل سنانا میرے کو ایک وڈیرے جے شاہ جی ایک وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سان تے میری دکھاں چی گزر گئی
پر شکر ہے کہ پتر جوان ہوئے نے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا، تے اللہ کریم دا بڑا فضل ہو گیا، رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں، بڑا فضل ہو گیا رب دا۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے جڑی پوری نہ ہوئی ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب، اللہ کریم دا بڑا ہی فضل ہے، کوئی حسرت نہیں دل چ، رب نے ساریاں پوریاں کر دیتیاں۔ میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے، ٹر جاواں تے دل کردا کدے ماں ہوئے، دل کردا کوئی اونج پیار کرے جو میں میری امی کر دی سی، کوئی اونج بلاوے جو میں میرے ابو میں بلا دے سن۔ میرے سیالکوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نے، دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریراں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کرن جاواں تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا مفتی حافظ محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ۔ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ اج میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گیا ہے۔ نہیں سمجھے تے آسان کرن لوگ بار حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، پر وہ گھر چ جڑی ان پڑھ جی ماں ہے نا، وہ پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا، انہوں یوسف کہنا بھی نہیں آوندا، پر پیار نہ کہہ دیئے جوس با وے آگے فرما دے سن ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ہی ٹھنڈ پا دے دی ہے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، اے ماں ٹر گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا، کوئی اونجو بلاوے جو میری امی بلاندی، پر انہ ورگا کوئی ہوئے تے بلاوے نا۔ ماں کائنات ایک عظیم ہستی۔ میری ملت نوجوانوں، میں اکثر تقریرہ چاہیے کہنا کہ میں الحمدللہ 25 سال جتنا پڑھیا، جتنے لوگوں نے ملیا، میں 7 بر اعظم وچوں تقریباً 5 بر اعظم پھر بیٹھا، میں ساری دنیا ویکھ لئی، میں کسی بھی عظمت والے بندے کو بیٹھا نا جدے عظمت والا اپنی فیلڈ دا اپنے عہدیاں دے مطابق، میں بیوروکریٹ نو ملیا، میں کسی سیاستدان نو ملیا، میں کسی فیکٹری آنر نو ملیا، میں کسی پیر کسی عالم نو کسی نات خان دے کل عظمت والے بندے کل بیٹھا تے منو پوچھے اے مقام کتھوں لے آئی؟ میں ممبر رسول تے بیٹھا میں نو کسی ایک بندے بھی نہیں آکھا کہ آسی صاحب میں اپنی محنت نہ لیتے پہنچے ہاں، میں نو ہر بندے 3 گلاں وچوں ایک گل ضرور آکھی ہے، یا میں نو کسی نے آکھیا کہ آسی صاحب میری امی دی دعا ہے، کسی نے آکھیا میرے ابو دی دعا ہے، تو کسی آکھیا میرے مرشد دی دعا ہے۔ میں تے جس عظمت والے نو ویکھیا او دے پیچھے دعا ہی ویکھی، میں او دے پیچھے دعا ہی کسی دی ویکھی۔ آؤ میں تھوڑا جا اجازت ہوئے دے تفصیل سناواں۔ تواڈیاں ساڈیاں محفلاں چ روزانہ ایک نعرہ لگدا ہے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید۔ اے سویرے داتا صاحب عرس مبارک ہوئی ہے نا، بھائی اس زمانے چینے ولی نے پر نعرے بابے فرید دے کیوں لگ دے نے؟ تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھرے کوئی شہید نہ ہو جائے۔ بھائی فیاد میں نے آؤں دیئے پچھلے کمرے چلا گئے تو میں نے کہنے لگے لنگر خانہ ہے، میں پوچھا جی کنی جگہ، کہنے لگے 10 مرلے جی، کہنے لگے کہ یہ جڑی پچھلی جگہ خریدی ہے صرف حضور دے لنگر خانے واسطے خریدی ہے، یہ دا مطلب ہے لنگر خانہ موجود ہے توڑے لی تے لنگر پک رہے ہیں، میں ویکھ کے پیک بھی ہو رہا ہے تے جدہ کھائیے ایک کھا کے آئے نا، سارے کھا کے آئے تے چل بھی رہے ہیں ماشاءاللہ۔
اللہ کرے لنگر چلدا ہی رہے. میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے سن پتر چوگا ملدا رہے تے چڑیاں آوندیاں رہندیاں نے. تے فرماندے سن پتر زندگی چ چوگے نہ روکیا جائے. چوگا ملدا رہے چڑیاں آوندیاں رہندیاں. اللہ کرے چوگا جاری رہے. میری ملت دے نوجوانوں اینے رب دے ولی نے پر نعرے فرید کیوں لگدے نے. جاؤ جا کے اج بھی پاک پتن بابے فرید دی قبر تے کھلو کے پوچھو بابا جی انہاں مقام کتھوں لے آ جائے تے بابے فرید دی قبر چو اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا, بھلا ہوئے میری. بھائی امی نال پیار کرنے والے سارے بولو بھلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں بچپن چاہتا فریدہ نماز بھی پڑھیا کر. عرض کی تھی امی نماز پڑھئے کی ملتا ہے. ماں نو پتہ سی انہیں شکر پسند ہے. امی نے فرمایا پتر نماز پڑھئے رب شکر دیں دے. اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھئے. امی نے فرمایا تو وضو کر رہے تھے. ماں نے مسلح بچھا کے نہ تے نکی جی پوڑی بنا کے شکر دی تے مسلح تے نیچے رکھ دیتی. نماز پڑھ کے سلام پھیر کے پوچھے امی جی شکر تے نہیں ملی. امی نے فرمایا جدو نماز پڑھئے تے شکر مسلح تے نیچے رکھ جاندے نے. مسلح اٹھایا شکر نکلی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تھی پھر پوچھے امی نماز پڑھئے. امی نے فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں. ماں نے شکر دی پڑی رکھ کے پتر نو نمازی بنا لیا. اس ماں تو صدقے جاواں جنہیں پڑیاں کھوا کے پتر نمازی بنا لیا. جدو فرید پکے نمازی ہو گئے نا پکے ساڑھے ورگے نہیں پکے. رمضان شریف ہے تساں ویکھیا مسجداں چ کنا رش سی تے عید والے دن وہ کتھے گئے سارے نمازی. یہ دا مطلب پکے نہیں سن. میرے کہ بابا جی میں نے فرمان دے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچھیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گیاں تے نمازی کچھے ہو گئے. تسی کدے بیٹھ جاؤ نہ تے گل ول بن جے. جے کدے ٹائم نہ لاؤ تے سامنے بیٹھیا کرو ہے میرا بھی. ملاد بیٹھ کے سنی دینے تماشے کھلو کے ویکھی دینے. جے تے تماشا ویکھن آئیو تے کھڑے رہو تے جب ملاد سنن آئیو پھر بیٹھ لی میرا بھی. میری ملت دے نوجوانوں فرید جدو پکے نمازی ہو گئے تے ایک دن آپ ہی کھیل کے باہروں آئے تے آپ ہی مسلح بچھا کے نماز پڑھ لگے تے امی نے فرمایا وے فرید وے وضو تے کر لے. آکھیا امی وضو بارو کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی ادھر کمرے چ ماں نے مسلح بچھا لیا. نوجوانوں شیخ پورا دے رہنے والے ماں نے سجدے چرد کی تھی آلہ جب ماں دی لاج رہ جائے. آج شکر نہ ملی کدھر فرید بے نمازی نہ ہو جائے. عرض کی تھی آلہ آج ماں دیاں لاجا رکھنے آوانی. عرض کی تھی آلہ آج شکر دا انتظام تو یوں کرنائی. عرض کی تھی آلہ آج ماں دی لاج رہ جائے. اما اس درد نہ سجدے چ روئی. ادھر فرید نے سلام پھیر کے مسلح چکیا. نیچے شکر دا دریاؤں پہ چل جائے. اب آن دے کے کہنے لگے اما جی آکی ہے. اما نے خیال آیا اور شکر کوئی نہیں. اما دوڑ کے آئی دیکھے شکر دا دریا پہ چل جائے. فرید کہنے لگے اما جی آکی ہے. اما نے پھڑ کے سینے نہ لایا متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آج نہ رکھی. اگے میں رکھ دی سا آج سائیاں آپ رکھی ہے. پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں. اچھا جنہوں لگتا میرے پیچھے دعاواں ماں دیاں بولے پیچھے دعاواں پھر بولے پیچھے دعاواں. ان میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں. عظمتاں کی سناواں ماں دیاں. عظمتاں کی سناواں ماں دیاں. بیتار دے دیاں نے دعاواں. جدا جدا کیتا میرے نہ رلدا ہاتھ کھڑا کر کے مل کے سارے پڑھیے تار دے دیاں نے دعاواں ماں دیاں. بیتار دے دیاں نے دعاواں ماں دیاں.
عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں مادیاں یاد جد آیا وفاواں مادیاں اے عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں نے دعاواں پوچھ لو بھائی فیاض کولوں پوچھ لو عمیر کولوں پوچھ لو علامہ سفیان آسی کولوں پوچھ لو شاجی قبلہ کولوں یہ سارے بول کے کہنے گئے تار دیندیاں نے دعاواں اے دعاواں مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں نعرہ تحقیق نعرہ حیدری عظمت والدین مصطفیٰ عظمت یاران مصطفیٰ تار دیندیاں نے دعاواں مادیاں پاویں فرید ہوئے پیچھے دعاواں بولو پیچھے دعاواں او بخارا شہر تے ایک نوجوان بچی دی شادی ہوئی انہیں آکے تے اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ پتر دیویں گا نا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اے بیکھو نکے نکے بچے سفید ٹوپیاں چراہی ٹوپیاں چار کلیاں پہنیاں یہ مدرسہ علامہ سفیان آسی صاحب دا ادارۃ المجتبہ یہ او دے بچے حفاظ نے بھائی فیاض صاحب بھی منو دس رہے کہ ایسا بھی بچیاں نو نبی پاک دے دین لی وقف کر چھڑیا کہ بھی عالم دین بنو اسی بچیاں نو عالم دین اس واسطے بنانے آ کہ اسی قبر چ ٹر جائیے تے ساڈا کھاتا رب دے بینک چ کھلا ہی رہے تے منافع ہوندا ہی رہے او جڑا منافع رب دے بینک چ ہونا نا انہیں درجے بلند کرنے نے ماپیاں دے جنت وچ میری ملت نوجوانوں اس بی بی نے بھی عرض کی تھی یا اللہ پتر دیویں گا تے عالم دین بناواں گی نبی پاک دا دین پڑھاواں گی ایسی کملی والے دی دیوانی کہنے لگی پتر دا نام ہی محمد ہی رکھا گی یاد رکھو رب نے اس نام دا حیا بڑا جے قیامت نو جدا نام محمد ہوے گا انہیں دوزخ تے کوئی نہیں جانا اپنی اولاداں دے نام حضور نے فرمایا میرے نام تے رکھیا کرو اللہ نے اس نوجوان بچی نو بیٹا عطا کیتا تے انہیں نام محمد رکھیا بڑے چاواں نال ماں پہ پالے کہ میرا پتر عالم دین بنے گا نبی پاک دے دین دا عالم بنے گا پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں دا تے کلیجہ ہی کب گیا کیونکہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا بچے سارے ڈگ دینے پر زیادہ ڈگ دے غور کر کے دیکھا تے ماں ہل گئی کیوں پتر دیاں اکھاں چ نور ہی کوئی نہیں پتر تے پیدائشی نبینا پیدا ہویا ماں نے رو کے تے عرض کی تھی یا اللہ میں انجدہ تے نہیں سی مگیا ماں نے سجدے جرو کے عرض کی تھی یا اللہ میں انجدہ نہیں سی مگیا میں تے مگیا سی پتر تے میں کہا نبی دے دین دا عالم بناواں گی عرض کر دی یا اللہ اے دیاں کھج نوری کوئی نہیں ٹھکرا کھا کے ڈگدا رہے گا ساری زندگی لوگاں دا محتاج رہے گا عرض کر دی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھا دا نور دے روندیاں ماں دی سجدے چی اکھ لگ گئی ایک سونا جیا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لیں اللہ تیرے پتر دیاں کھا دا نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ
ماں نے اٹھ کے بیکھیا پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پیدائشی نبی نہ پیدا ہوئے پر ماں نے دعا دیتی اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار پتہ لگیا پاویں فرید ہوئے تے پاویں امام بخاری ہوئے پیچھے دعاواں بھائی ماں نال پیار کرنے والے بولو پیچھے دعاواں یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلاں چ حافظ قرآن پیدا فرما جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے سبحان اللہ پیچھے دعاواں ماں دیا ایک اور بابا نہ سناواں چلو بندے تھوڑے بولے نے پھر کرے سنا دے باگے اور اچھا بولو سبحان اللہ اللہ کرے پائی فیاض تواڈی والدہ دے درجات دی بلندی ہوئے والد صاحب دا صحت سلامت رکھے تے جڑا اتنے نوجوانہ دا اجتماع ہے اللہ کرے اس نوجوانہ دے اجتماع چو جے کسے دی امی تے ابو ناراض نے تے آج جا کے قدم چم کے راضی کرے تے امی پوچھے تینوں کی ہویا تو آکھے میں محمد دی ماں دی شان سن کے آیا ہوں میں آج ماں دی شان سن کے آیا ہوں نوجوانوں غوث پاک نالو بڑا ولی تے کوئی نہیں نا ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے پر ایک کوئی بابا غوث پاک ہے جدی 11ویں ہر جمعرات سار سنی دے ویڑے منائی جاندی ہے شاہ جی پیران دا عرس تے مرید بنا دے پر ایو بابا جی دا عرس تے جدی 11ویں پیر بھی مناؤں دے نے تے مرید بھی مناؤں دے نے کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے غوث پاک دا فیض مریدہ نو بھی ملدا ہے تے پیران تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک کہ امیری نہیں کر دے اسی نکٹیا فقیری نہیں کر دے اسی غوث آدم تے کمی ناصر کسے ہور دی چمچاگیری نہیں کر دے نعرہ غوثیہ سبحان اللہ گرامی قدر حضرات غوث پاک توجہ میرے بار رکھو غوث پاک کو بابا جی نے جنہ تسا سنیا ہوئے گا کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھئیے اگلی گل سنا دے ماں غوث پاک فرماندے نے 15 سال زندگی دے میں انج دے بھی گزارے نے کہ ہر رات میں ایک پاؤں تے کھلو کے رب دا پورا قرآن پڑھیا 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی پر جدو غوث پاک نو پوچھا گیا نا مقام کتھوں لے آجے تے بابا جی نے 40 سال بھی نہیں دسے تے 15 سالہ دی بھی گل نہیں کی تھی پوچھا غوث پاک کی میں بنے ہو فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تے رب نے میں نو غوث پاک پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں سارے بولو پیچھے دعاواں ایک اور بابا سنا ماں یار اچھا بولو سبحان اللہ جنہیں زندگی چ ایک بار بھی داتا صاحب دا لنگر کھادا نہ بجنا بولے سبحان اللہ گرامی قدر حضرات حضرت خواجہ خواجگاں امام نقشبندیت حضرت خواجہ خواجگاں قطب الاقطاب حضرت بابا جی فرید الدین حضرت بابا جی بایزید بستامی رحمت اللہ علیہ تاجدار نقشبندیت سلطان العارفین عارفان دا سلطان پوچھیا گیا بابا جی یہ مقام کتھو لے آجے آپ نے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں نو قاری صاحب کو لے گئی تے آکھیا میرے بایزید نو قرآن پڑھاؤ قاری صاحب نے قرآن پڑھانا شروع کی تھی تو سامنے ہے نا کہ بچہ قرآن پڑھ کے آوے ٹویشن پڑھ کے آوے کالج یونیورسٹی سکول تو آوے ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا ہے آپ دی امی نے بھی روز پوچھنا اج کی پڑھ کے آئے تے روز
آ کے سبق سنانا. ایک دن بڑے پریشان آئے تھے. امی فرما کیوں پریشان؟ عرض کی تھی امی جی اج قاری صاحب نے قرآن دی ایک آیت پڑھائی او پڑھ کے پریشان آ. امی نے فرمایا وہ کیڑی آیت جنہیں تیرے نکے جنوں پریشان کر دیتا ہے؟ عرض کی تھی اما جی اج قاری صاحب نے پڑھایا کہ اللہ فرمائے انشکر لی والی والدیک، میرا بھی شکر ادا کرو تے ماں پیاں دا بھی شکر ادا کرو. امی کہندی تو کیوں پریشان ہے؟ عرض کی تھی امی جی چھوٹا جہا بچہ نا تے دو کام نہیں ہونے، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. ایدہ مطلب ہے کہ وہ صرف قرآن رٹا لگا کے پڑھ دے نہیں سن، نال نال عمل بھی کر دے سن. آکھیا میں جی عمل بھی تے کرنا ہے تے رب دا بھی کرنا ہے تے تہاڈا بھی تے دو کام نہیں ہونے، ایک کرا لو یا اپنا تے یا رب دا. او ماں کنی کو سیانی ہوے گی جڑی با یزید بستامی دی ماں ہوے گی. اما نے فرمایا تو فکر نہ کر، جا میں تینوں اپنا حق معاف کیتا تے تو رب راضی کر. ماں نو خیال آیا بھلا میں بھی تے ویکھاں ماما بغیر رب کیویں من جاندا. با یزید بستامی فرماتے نے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلاں چ عبادت کی تھی، 30 سال میں بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی. 30 سالاں دے بعد فرماتے نے شام دا ویلا سردیاں دی شام میرا خیال آیا میں ویکھاں میں بڑا ولایت کیڑے مرتبے تے پہنچیا. انج کر کے اندر چھاتی ماری تے اندر خالی، جڑے رب نو لبن ٹریاں لبا ہی نہیں. اندروں آباد آئی با یزید 30 سالاں چ رب راضی نہیں ہویا، چل ماں راضی کریے، چل ماں راضی کریے. ٹورے ٹورے گھر آئے تے سردیاں دی شام دا ویلا دروازہ کھڑکاون لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے، ماں دے رون دی آواز آئی. خواجہ با یزید بستامی نے کنڈا نہیں کھڑکایا، کان لا کے سنیا میں سجدے چ پئی روندی، میں سجدے چ رو کے کہہ رہی اللہ میرا با یزید وچھڑ گیا، یا اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنیاں نے. اج 30 سال ہوئے میرا پتر میں نو ملن نہیں آیا. او پتر گھروں نکلن ماما کہندی خیری جاویں خیری جاویں. اما کہہ رہی اللہ میرے با یزید پردیسی پتر دا خیال رکھنا، یا اللہ میرے با یزید نو تتیوا نہ لگے، میرے پتر دے پیراں چ کنڈا بھی نہ چب جائے، میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے. یا اللہ کدے میں او دے کول ہوندی او دا خیال رکھ لیندی. او دی ماں کول کوئی نہیں، ربا تیوں میرے پتر دا خیال رکھنا، میرے پردیسی دیاں خیراں کرنیاں. با یزید دیاں چیخاں نکل گئیاں، میں 30 سال ملن نہیں آیا. اما اج بھی سجدے چ دعاواں پئی کرنی ہے. آپ نے رو کے کنڈا کڑکایا. اما کچھ دیے کون ہے؟ رو کے کہن لگی اماں دروازہ کھول تیرا پردیسی آیا. اما نے دروازہ کھولیا. ادھی رات تک ماں تے پتر گلاں کر دے رہے. ادھی رات رات ڈلی ماں لیٹ گئی، اکھ لگ گئی. ستیا ماں دی آواز آئی وے با یزید پانی پلاؤ. آپ دی چیخ نکل گئی شکر ربا 30 سال تیریاں من دریا اج ماں دیاں من دیاں واریاں آیاں. گھڑے چ ویکھیا پانی کوئی نہیں، دور جا کے کنویں تو پانی لگے آئے. آندیاں نو ماں سو گئی، پیالہ لے کے ماں تے سرانے کھڑے رہے. نوجوانوں ماں فجر ویلے اٹھی، ویکھیا با یزید سرانے کھڑا ہے. اما کہن لگی وے با یزید ستا نہیں. عرض کی تھی اما ستا نہیں، کدھرے ماں دا بے ادب نہ ہو جاواں. اما نے پانی نہیں پیتا، ہاتھ چکے عرض کی تھی اللہ 30 سال تینوں راضی کردا رہیا، اج ماں راضی کر دیتی ہے. میں ماں دعا کرنی آؤں میرے با یزید نو ولیاں دا امام بنا دے. فرماندے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے، اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا. قدم چوم کے کہن لگی اما معافی دے دے، جیڑی ولایت جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی. سبحان اللہ بلوچا سارے سبحان اللہ.
پتہ لگ گیا پامے سلطان جی اچھا جی بسم اللہ پتہ لگ گیا پامے سلطان العارفین حضرت بایزید بستامی ہوئے پیچھے دعاواں وہ سارے بولو یار پیچھے دعاواں ماں دیاں یہ نوجوان کہہ رہے حضرت یوسف دی کو گل سنائیو دوروں آیا یوسف بھی جدوں وک دے وکاندے مصر وال ٹرے نا اور شیخ پورے والے عشق کڈا ڈاڈا یار بلال ورگے کالے بھی وکا دیندا ہے تے یوسف ورگے گورے بھی وکا دیندا ہے واہ عشق تیرے بلے بلے او کالے بھی وکا دیندا ہے تے گورے بھی وکا دیندا ہے اس عشق دی منڈی چ بڑے بڑے شہنشاہ وک گئے تے کوڑیاں دے پائی وک گئے یوسف علیہ السلام دی امی دا نام سی راحیل بی بی راحیل تے آپ جدو پیدا ہوئے تے بچپن چی ماں فوت ہو گئی ستیلی ماں نے ستیلے بھائی دشمن بنائے تے بھائیاں نے کھوچ سٹیا کھوچ نکلے تے وک دے جدو مصر وال ٹورے نا تے راج ماں دی قبر آئی راج ماں دی قبر آئی تے یوسف علیہ السلام دے ہتھاں چا ہتھ کڑیاں پیراں چا بیڑیاں بند کے نا تے رسیاں نال بند کے تے اونٹ تے بٹھا کے لے جا رہے کیوں ویران جدو ویچا سی تے آکھیا سی یہ خیال رکھے ہوئے دوڑ جاندہ ہے یہ دوڑ جاندہ ہے تے مالک نے رسیاں نہ بن کے نا تے اونٹ تے بٹھایا کہ تیرے دوڑ نہ جاوے حضرت یوسف ماں دی قبر کو گزرے نا نوجوانا جڑے ویلے یوسف علیہ السلام نے ماں دی قبر بیکھی روکے اپنی ماں نہ کہن لگے ماں تیرا یوسف کے نیان جٹر چلے آئی روکے عرض کی دی اماں کدے ہاتھ کھلے ہوں دے اماں تیری قبر پہ جاندی وری حاضری دے جاندو اماں میرے پیران چوی بیڑیاں نالے روکے کہن لگے اماں دعا کر میں تیری قبر دی قادری دے جاواں اللہ دے نبی یوسف نے اپنے آپ نے اونٹ تو زمین تے گرایا تے رڑدے ماں دی قبر کو لے آئے ماں دے قدمہ چ بیٹھ گئے ہیں تے رو کے کہن لگی ماں میرے ویران میرے منہ تے تھپڑ بھی مارے نہیں اماں جی ویران مینوں کھوئیں چ بھی سٹیا جائیں اماں جی اج میرے ویران مینوں کوڑیاں دے پاں وچ آج تے رو کے کہن لگے اماں تیرا یوسف اج تیرا وطن چھڑ کے چلے آئی اماں پتہ نہیں مڑے آنا کہ نہیں آنا اماں میں تیری قبر تے تیرا پتر یوسف آیا ہوں اماں دعا کری تیرے پتر دیاں اگلیاں منزلاں آسانے ہو جان یوسف علیہ السلام سے درد نال ماں دی قبر تے روئے اماں دی قبر ہل گئی تے ماں دی قبر جے آواز ای پترا رونا تو پار بہ کے پیاروں نے میں قبر جو پئی تڑپنے آؤں تیری ملت نوجوانوں میاں صاحب فرما دینے اے ٹر گئے نے اے دلدار دلاں دے تے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یا اے لگیاں والے چھپ نہیں کر دے تے دیا لکھ دلا سے ٹر گیا اور چھوڑا پا کے ان جائیے کیڑے پاسے میری ملت نوجوانوں پاویں نبی ہون تے پاویں ولی ہون ماں دی بارگاہ چاہ کے ساری عاجزیاں کیتیاں نے میں تفصیل سناندا جاواں تے اے کسے ختم نہیں ہونے لو آخر تے بھائی شہزاد مغل میں نے آکھیا کہ میں نے شعر سنا دیو پر شعر میں انج پڑھنا ہے کہ تساں ادھا پڑھنا ہے تے ادھا میں پڑھنا بھائی پڑھو گے رل کے میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دو نے پاٹھ پوے سونا جڑا کرنا نو کھاوے
ਉਹ ਮਾਈ ਵਡੇਰੀ ਨੇ ਕੰਨ 'ਚ ਸੋਨੇ ਦੀਆਂ ਵਾਲੀਆਂ ਪਾਈਆਂ ਹੋਵਾਂ ਤੇ ਕੰਨ ਗਲ ਜੇ ਨਾ ਤੇ ਉਹ ਵਾਲੀਆਂ ਵੀ ਉਤਾਰ ਕੇ ਰੱਖ ਕੇ ਕਦੀ ਪੱਠ ਪਵੇ ਸੋਨਾ ਜਿਹੜਾ ਕੰਨਾਂ ਨੂੰ ਗਾਲੇ। ਤੇ ਮੇਰੇ ਬਾਬਾ ਜੀ ਫਰਮਾते ਨੇ ਪੱਠ ਪਵੇ ਉਹ ਜ਼ੁਬਾਨ ਜਿਹੜੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀਆਂ ਨਾਤਾਂ ਹੀ ਨਾ ਪੜੇ। ਜਿਹਦਾ ਖਾਈਏ ਉਹਦਾ ਗਾਈਏ। ਮੈਂ ਪੜਨ ਲੱਗਾ ਪੱਥਰਾਂ ਤੋਂ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ। ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਪੜੇਗਾ ਮੇਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਬਾਈ ਹੱਥ ਖੜੇ ਕਰ ਦੋਵੇਂ ਹੱਥ ਖੜੇ ਹੁਣ ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜੀਏ। ਉਹ ਪੱਥਰਾਂ ਤੋਂ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ ਤੇ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਉਗਾ ਜਾਣਦਾ ਏ। ਉਹ ਪੱਥਰਾਂ ਤੋਂ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ ਤੇ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਉਗਾ ਜਾਣਦਾ ਏ। ਉਹ ਡੁੱਬੇ ਬੇੜੇ ਤਰਾ ਜਾਣਦਾ ਏ। ਉਹ ਡੁੱਬੇ ਬੇੜੇ ਤਰਾ ਜਾਣਦਾ ਏ ਤੇ ਗੋਗਿਆਂ ਦੀ ਗੱਲਾਂ ਕਰਾ ਜਾਣਦਾ ਏ। ਉਹ ਗੋਗਿਆਂ ਦੀ ਗੱਲਾਂ ਕਰਾ ਜਾਣਦਾ ਏ। ਉਹ ਪੱਥਰਾਂ ਤੋਂ ਕਲਮੇ ਪੜਾ ਜਾਣਦਾ ਏ ਤੇ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਉਗਾ ਜਾਣਦਾ। इंशाअल्लाह 13 अगस्त अगले साल भी आवांगे। अल्लाह ताला मेरी तुहाडी जिंदगी हयाती रखे। अल्लाह तौफीक देवे ते इंशाअल्लाह 13 अगस्त नूं फिर आवांगे। अल्लाह साडी सब दी हाज़री कबूल फरमाए। भाई फयाज साहब दी वालदा दे दर्जे बुलंद करे। आमीन वाखिर दवाया अल्हम्दुलिल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दालीन। अल्लाह सोने प्यारे महबूब दा सदका करके सदका कमरे जोड़े दा करके मौला करीमा भाई फैज ने या जिन्हें दोस्तों ने रल मिल के इस्तेमाल किया मौला करीमा बार मंजूर कबूल फरमा। अल्लाह सोने मौलाना इमरान आसी साहब तशरीफ लाए ने मौला करीमा जो भी इन्हें खिताब किया अल्लाह सोने अपनी बारगाह मंजूर कबूल फरमा। अल्लाह सोने जिन्हें दोस्तों ने नात खानी की है तिलावत कुरान पाक किया मौला करीमा अपनी बारगाह मंजूर कबूल फरमा। अल्लाह सोने प्यारे महबूब का सदका सदका करे मदीना के प्यारे नवासियां का करके अल्लाह सोने प्यारे महबूब का सदका करे सारे इतने हाज़री आने जाने मकबूल अपनी बारे मंजूर कबूल फरमा। अल्लाह सोने जो लोग बीमार ने उन्हें तंदुरुस्ती सेहत का अता फरमा। अल्लाह सोने जेडे बे औलाद ने अल्लाह सोने नेक साले अता फरमा। अल्लाह सोने अपनी रहमत अता फरमा करम अता फरमा। अपने महबूब का सदका का ख्याल अता फरमा। इन्नल्लाह अला कुल्लि शैइन कदीर व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन सल्लल्लाहु तआला अलैहि रसूल खल्क़िही मुहम्मद नूर शहीद साहब जमाइन बिरहमतिक या अरहमर राहिमीन। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह। अच्छा सर जी